صاحبان ساڑھے کو بیٹھے نے پوچھ لینے اب اور کہیں پہلو پڑھنا ہے تو کہیں بات سے پڑھنا ادھے گئے آؤ جی بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائیہ فی حوزک الساعت وفی کل ساغ ساغت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداؤد علیہ السلام یا رب الحسین و بحق الحسین و علی ابن الحسین وَبِحَقِّ صَدْرِ الْحُسَيْنَ عَلَيْهِ السَّلَامُ أَدْرِكْنِي مَوْلَا اللہم صلی علی محمد و آل محمد یا قائم آل محمد و عجل فرج پاک معظمہ دے گی تیرے بچے صلی علی میرے معزز و محترم قابل احترام عزتاں بختہ و نصیبہ مقدرہ والے بلکہ ان کیوں نہ آکھاں پاک حسین دی اممہ دے پیارے عزداران امام مظلوم کربلا موالیان حیدر کررار میں حقیر فقیر گناہگار دی پاک ممبر تے دعا ہے خلا کی عالم صدقہ اس پاک گھر دا جس گھر تے اللہ آپ درود پڑھ دائے مولا میرے بھائی دیئے محنت اہتمام خرچ خراجات لنگر نیاز وارث قبول فرما میں مولا شدیرے نو سلامت رکھے ہر گھر تے مولا رحمت نازل فرما جتنے مومنین شیعہ اور اہل سنت مظلوم سخی حسین دے ذکر چٹور آئیو امڑی حسین دی تھوڑا ٹور آیا قبول کرے تمام پڑھن والے دی نوکری پاک بی بی قبول فرما دے مالک شان و 14 بادشاہ دا زوار بنا دے دعا منگیے تے او بندہ بھوروں دا جڑا اپنے واسطے امین آکے مولا شان و 14 مالکان دا طواف نصیب فرما شام علی بی بی دا سلام نصیب ہوئے وارث دا ظہور ہوئے سردارہ دی شاہی ہوئے مدینے علی سید دنیا بس پمن جی میں بس دے ہاں ایڈی وڈی صلوات سناؤ جی میں گھر وڈائے سونی صلوات مل کے سبحان اللہ جڑیاں دل چ دعاواں لے کے بیٹھی ہو انہاں دی قبولیت واسطے بلند صلوات حجت خدا مولا امام زمانہ بادشاہ اپنے وارث مالک دی آمد اور سلامتی واسطے خلوص والی اچھی صلوات سنا کدھا بڑا نعرہ سناؤ جویں علی بلند ہے اچھی آواز نال مل کے ماشاءاللہ جی اجازت ہے جی نوکری مالکان دی شروع کریں مولا پاک سلامت رکھیں اعوذ باللہ السمیع العلیم یا حسین من الشیطان اللعین الرجیم
بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات سبحان الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات صاحب تاج والمراج سیدنا و شفیعنا و طبیب قلوبنا و بالقاسم محمد الصلوات بسم اللہ تعریف ہو جڑی دشمن بیان کرے تقریباً 40-45 سال ہو گئے تھوڑے چھ نوکری دے دیں زندگی گزر گئی مولا تھوڑے دھرتی نو آباد رکھے مرکز آیا زاداری دا آغاز کیتا ہے تعریف او جیڑی غیر بیان کرے غورے براما لگ دے بندے سجن تعریفہ کر دیں مگر تعریف ہو جڑی دشمن دی زبان چو نکل جائے سیاد بسم اللہ اس کائنات میرے آقا دا بڑا دشمن ہے یزید دا بابا نام میں نہیں لونا اے قبلہ زیدی صاحب اہل اللہ مقام ہو کیسی کیسی دنیا تو لوگ چلے گئے اچھا تو انہوں نے زیادتاں بھی کی تھی کہ لوگ انہوں نے ویک نہ سکے انہوں نے گالے سوڑا ہے نا زیدی صاحب نو کہا کہ جی زیدی صاحب قبلہ ادھا تعارف تے کراؤ ہو سا کہ اس کا تعارف میں کیا کراؤں بس اس کا تعارف اتنا ہی کافی ہے یہ یزید کا بھی باپ ہے کیسے لوگ چلے گئے پوری زندگی میرے مولا لڑے آئے ایک نہیں دو نہیں 72 دفعہ 72 جنگاں کی تین میرے مولا علی شفینال یزید دے پیو 72 بار لڑے آئے میدان اور ضلع منڈی بہاؤدین توڑا پرانا نوکرہ لڑدہ کون ہے بیلی لڑدہ ہے بولو یار سجن لڑدہ ہے چلو ایک دو باری بندہ پھولے کھلاری پوے تو ایک دو باری تے جیڑا 72 بار لڑے ہے دشمن لیکن یاد رکھو منڈی آلے آؤ لڑدیاں موت سرتے آگئے میں ڈرانا مرنا ہر بندے جی مگر فرق ہے جس علی نو من کے مرنا ہے سوکھا مرنا ہے جے علی نال دشمنی کر کے مرنا ہے لانتی مرنا ہے بسم اللہ یزید نے بلایا بولا تیری زندگی کرے یزید نے وعدہ ہے اے تخت سنبھال حکومت سنبھال میں بڑے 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 کارنامے کیتے اے تخت تیرے واسطے اے بنایا تے انو سنبھال میں جاری ہاں اس آکے بابا کوئی غلطہ کر دنیا تو وہندہ بھی ہے کوئی میں نو غلطہ کر کے جانا یہ نہیں چاہے نا تعریف ہو جلی دشمن بیان کرے یزید دے پیو جڑی یزید نال گل کی تھی بیار کوئی تعریف
ہوشی بلی آخریا مادہ سننا ہے جی بیار کوئی تاریہ بیعت کتے ہوشی بلی آخریا مادہ کینو لالچ مال جاگیرہ کینو ہوشی خوف سپا کینو لالچ مال جاگیرہ کینو ہوشی خوف سپا توجہ بھائی تبیا قیمت نہیں بسم اللہ بڑھڑے ہو جنہ لنگر حرام کیتے جنہ دو نبریاں کیتیاں مگتے حسین تو آئے تے دیندہ حسین تے زامنی حسین بندہ ہی تو ٹھیک ہوگے کچھ نہیں ہوگا برکہ قیمت نہیں کر سکتا تیری بیعت چند زہارہ دا وجہ تیری 9 لاکھ فوج تو زیادہ گے حکمان عباس بھیرا سلام ہے جی سلام ہے جی بسم اللہ جی میری حیثیت تو بھی آتا ہے جیو غازی دے نوکراں بڑی حوصلہ افزائی ہو گئی برکہ قیمت نہیں ہو کیا بات ہے منڈی آلے ہیں ساڑیاں تو آمن میری تک کوئی حیثیت ہی نہیں برکہ قیمت نہیں کر سکتا تیری بیعت چند زہرہ دا تیری 9 لاکھ فوج تو زیادہ گے حکمان عباس بھیرا شاہلہ بچوں پر بسم اللہ سید یزید آدھے بابا اے ہونے تا تو ٹھیک آؤں اے خیری میری گلہ پیا کرنا ہوں عباس دانا آیا ہے پسینہ آگی آئی لرزہ تاری ہوگی آئی رنگ پیلا ہوگی آئی پھڑکن لگ بھی ہیں یزید نواد آیا ہے پتر آتا ہے نڈھا جو نہیں عباس کون آؤ بسم اللہ شریف ذاکر عزت والا سید علی رضا بزرگ ذاکر بزرگانوں حوصلے دیتے کرو جائیں دے گھر بڑھڑا پیوے نا اوتا حوصلہ دیتا بڑھڑے بندے تو سائیں بڑھڑے ہونا بڑھڑے اتنا تانگ کرو جتنا 50 گیا ٹھیک ہے نا جی اللہ رنگ لائے بھائی بڑھڑے دشمن علی بڑھڑا ہے علی والا جوان ہوگا ہاں تارے سامنے میری مثال 58 سال میں پڑھی کھلوتا 58 سال جے مولا نو قبول ہے تو میں پڑھ
کام تا ہو رہے کوئی نہ گھروں نکلنے ہیں سویرے علی علی تے حسین حسین بادشاہ نو یاد کر کے ٹرنے ہیں جی روز تازہ لنگر تے روز تازہ علاقے وینے ہیں بڑھڑے ہوندے ہی نہیں سے ٹھیک ہے نا جی مولا رنگ لاوے بھائی ادا بابا عباس ڈٹھائی وہ جا کے میرا پوتر جی میں ڈٹھا شاءاللہ کوئی نہ دیکھے جڑے غازی دے نوکر بیٹھے آدھا بابا لاشتہ صحیح کدھا ڈٹھائی ضلع منڈی باہو دی کدھا ڈٹھائی آدھا پوتر جدہ میں ڈٹھائی نا اسے لے عباس دی عمر 11 سالہ دی آج تک نہیں بھولیا ربائی سننی ہے جی بابا سنا کیوں نہیں بھولیا جڑے میرے بچے بیٹھے ہو بزرگ بیٹھے ہو شاءاللہ زندگی ہو دے میری حیثیت تو زیادہ پہ سن دے ہو تھوڑی دعا ہو گئی میں پڑھ لیا بابا بھولیا کیوں ہونو یزید نو کیوں پیاد ہے بین علی دے جنگ کی تھی ہائی غازی بال نادانے اس فوج میری تے حملہ کی تھا گئی نس کے چھوڑ میدان صدقہ غازی دا بھائی تے تینال حسین دیا جنگ لڑنی ہے رکھے دل وچ خاص دھیانے جن ساری فوج کنال بنے کیوں جو خون عباس جوان بسم اللہ مرشد آؤ بھائی نہیں قصیدے چونکہ آیا کافی دیر تو وہاں تے مجلس میں جا کے کمالیہ پڑھنی ہے جے سائیانو منظور ہے تے پہنچ بیسا ہے نہیں تے میرے گوار ہویا ہے ایسا نو انہیں لیٹ ہو میں جی نہیں تھے ہو مرشد حکم چدیتا تے بہ گئے اگلے بھی ٹائم ہوندے سفر بھی ہوندہ ہے تے سو لوگ موڑ چٹی داری نال بندہ کھلے جھال کھلو میں کوئی چنگی گا نہیں اسیوں کام کر دے ہی نہیں جس تے شاری توحید ہوندے بس وہی لکھنے آ جڑی پڑھنی ہوئے تے ایسا بزرگا دا تھوڑا جا خیال چکیتا کرو چھوڑا چکرا نال مک دے رہے کرو ایسا جڑے بڑھڑے لوگ آئے نا جی ایسا ٹائم لے کے نکلنے آئے واسطے ٹائم نال جاویے پڑھیے تے اگے ایسا نو کوئی بندہ اوے چکرے نا تے ساری قوم دی شکایت ہے 58 سال جو اوے نہیں کیتی کسے یہ ہونے کیوں کرائی التجاء احساس کیتا ہاتھ بندی کرنا پڑھیے قصیدہ پڑھنا جی اللہ والے سنو علی والے سنو اللہ والے سنو علی والے سنو اللہ والے سنو علی والے اللہ والے سنو علی والے سنو اللہ والے سنو علی والے سنو اللہ والے بابا جی پتر جملے دیڑا بسنے سنا اللہ والے سنا علی والے سنا اللہ ہر شاہ بنائی علی واسطے کیا بات ہے بسم اللہ جڑے رٹھے بیٹھے ہو منی پاؤ آج کل زمان ہے نا روسے دا جڑا بندہ روٹھا بیٹھا ہوئے وہ کدی یہ جویتا کدی یہ جویتا کدی سجی تلی ٹکیندہ کدی کبھی شانو پتہ لگا روٹھا بیٹھا رسو نہیں علی علی رس دے نہیں علی علی دعائیں دے لے جڑے علی علی بیٹھے ہو قصیدہ شروع کیتا ہے ٹائم ضائع نہیں کیتا کافی دا کر بیٹھے اللہ والے سنو علی والے سنو اللہ ہر شاہ بنائی
शाबाश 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 जियो पर बीबी राजी हो गई मुकम्मल खुदाई कमाल हो गया जी है मुकम्मल खुदाई आओ सिराजी बादशाह इमानो इमानी दसा है भाई जिन्हें नारे का जवाब नहीं दिता कम अज कम ना ढेर सारे मुल्क बैठे है जिन्हें चो 10 या 12 बंदे या अली आख्या नहीं आख्या ते उन्हें नुकसान कितना 16,000 मरतबा कुरान पाक दे खत्म का सवाब है तो मेहरबानी करो ये सवाब तुहाडे मेरे मरहूमीन दे नाम माल जासी दोवे हाथ बुलंद करके कुल्ले ईमान आ रहा है दरी अल्लाह जिंदगी करे साढ़े थोड़े ते हक है असी ये नहीं कोई थोड़े को मदद मंगने कोई चंदा पे करे नहीं हक इो है 58 साल पढ़ी नौकरी की है जब असा पढ़िए फैसला किया करो पढ़ने के काबिल है या नहीं तुसी मैंने दसना है भाई फरीद खान तू बह जा तो मैं घर बह जा एक और बुजुर्ग आज बुजुर्गों की लैन लगी पई है मौला जिंदगी करे शरीफ जाकिर शरीफ की कदर करो शरीफा दे बनने वाले हो असी तो उमती लोग हैं साड़ी तहसीलियत ही कोई नहीं हुसैन दे नाते ये आज़ादारी साड़ी वजह तो नहीं असा आज़ादारी दी वजह तो जिंदा जय जय जीवे जीवे करना है उन्हीं उन्हीं नतीजा चामना है जय कनक गढ़नी है उस कनक चामनी है कनक गढ़ के जाओ नहीं से चामने मजलिस से बह के मैं गल की थी सारे एक हो जाए अगले पिछले एक हो जाए कोई नहीं शुमारी वाले अगले ते पिछले एक हो जाए के एक हो जाए कौन आता है मसीत दा कूड़ा ऐसा बहुत जंग दे बंदे हैं जी साड़ी जंगोची जबान है अली रजा शुमारी वाला पी रहा हो सारे बैठे हो साड़ी जंगोची जबान ऐसा ने हिको जिया ओ पिया दा जुल्म खुदा दा कार खुदा दा हिको जिया ओ पिया दा जेड़ा आप हिको जिया नहीं काना अल्लाह जिंदगी दे काना पिया दा काना फखर मैं कदे नहीं कीता सी इंज कर दिशा ते जो वैसी कुछ नहीं 58 साल फोड़ नहीं मारी मंगते फोड़ नहीं मरेंदे मंगते दुआएं देंदे दुआ कितनी लै सकदे हो मेरे कोलू ते मैनू कितनी देंदे हो ओ कालिया हिको जाए साबित कर किवें जिवें मजमा दाई जिवें पीरा देनी जिवें लोग आदन तू साबित कर मैं जामिन पवना साबित तू करे मन वैसे साबित कर हिको जाए किवें तेरू सनेया पिया देना मजमा पिया दाई पहले अल्लाह दे घर विच तू दम के बोल मोहम्मद किस्तर ते सब के बोलो क्या बात है बिस्मिल्लाह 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 सैयद दुआ हो गई बिस्मिल्लाह हयाती होगी बिस्मिल्लाह नौका हयाती होगी हयाती होगी मौला जिंदगी करी मौला जिंदगी देवे ओ काना साबित कर किवें जिवें मजमा दाई पहले अल्लाह दे घर विच तू दम के बोल मोहम्मद बिस्तर ते सब के पहले अल्लाह दे घर विच तू दम के देखना
کرے بہت سونا جتنی دعا دے میں تھوڑیاں لیکن ایک گل میں کرنی ہے کوئی زندگی ایسے چیزاں آدھی ہیں جیڑی انسان نو یاد رہا خیر ہے میرے بھی بچے انہوں نے کیا پتا کوئی ایسی گلہ آدھی ہیں بابا ایسے قصیدے تو آدھی زندگی بھی ایسی ہیں کوئی باتاں جیڑیاں یاد رکھیں 58 سال قصیدے پڑھیں جی سارے ذاکر تو اتھائیں پڑھیں جی بڑے قصیدے پڑھیں جی مگر جیڑا ہے شعر ہے نا جی میں نے ذاتی طور تے بڑا پسند ہے ایڈا سونا تے سادہ یا علی میں پڑھے آئی علی کچھ نہیں علی دس نہیں علی پار کیوے جویں نماز پڑھدا ہے فیصلہ تیرے تے میں تینوں پہلے آکھیا ہے پھونڈا کدنی بدیاں اسی منگتے فقیر لوگ علی پیا پڑھدا جویں نماز پڑھدا جویں قرآن پڑھدا علی پیا پڑھدا کتنی دعا دے لیو عرض پیا کردا جیندا واجب عدد ہے نبی واسطے بطول تھے رہی بس علی واسطے بولو اللہ صلاح جہدہ واجب عدد ہے نبی واسطے بطول تھے رہی بس علی واسطے قربان یا علی تیرے سونے تو مولا بطول تھے رہی بس علی واسطے کرو نیت نہ بد ویکھو عظمت دے حد کرو نیت نہ بد ویکھو عظمت دے حد بی بی دنیا تے آئی علی واسطے اتنی نوکری ہوندی ہے جی بندہ 2 گھنٹے پڑھے تامی سے کرو ہو ہر شاہ موسم نار سونی لگی ہے انشاءاللہ بسم اللہ اٹلی چوی میں نے عزیزاں حکم دیکھتا ہے آج مجلس سے کہ دعا لازمی سنا میری یہ پہچان بن گئی پچھلی عمرات زندگی دے پچھلے حصے چ مولا نے میں نے یہ ٹکر دا ذریعہ بنا دیتا ہے وسیلہ ہاں سچی بات میں نے ملک دعا پڑھدا ہوں میرے حصے دا پرسہ ہو گئی دا میں جھولیاں چاہ کے دعا دے کے ٹھو بزرگ پڑھ دے آئین قائم زمانہ سرکار آوے مجھتا دمارے جبرے لاوے قرآن ذاکر چل جائے آدھا نہیں بھولدا تیرا بازار اچ بنگڑا میری سونی دادی سرکار آوے مدتان مارے جندرے کیا بات ہے بسم اللہ کرا مجلس بڑی خلوص نال پوری بچھائیے بھائی ارشاد منظور مجلس دیا دے فردیوں حسرات بزرگہ حسرات لکھی ہے منظور حسین بیگ حسرات لکھی ہے اس کو ٹر گئے
اللہ جنت منور قبر منور کرے حسرت لکھی ہے صرف اپنی وجہ پوری دنیا جتھے جتھے کوئی ماتمی وسدا ہے نا حسرت لکھی ہے کیڑی حسرت لکھی ہے سو آدھا او وسے جا جیڑی بی بی رو کی آکھیا بے اکبر ویر ہوڑ تولے آوے بین بڑھڑی ہو گئی بابا شیر شاہ ملتانی بلبل پاکستان اے انہاں دا رنگ ہے اکبر پھر ہوڑ تولے میری کمر جھک گئی ایک ورمانے اجھاوی رجب نو میں معمل تو نہیں لگتی میں تیری چڑھ دی جان دلائے بھئیہ وسے جو کسالہ اکنال دیکھے اکبر اکبر کو دیکھیا پلوہ بداوے جی کرا جی بابا میں نوکر میں کوئی تھک دا اب سے جو کشالہ وشالہ جوانی آمانو بسم اللہ بہت سونا پوترا حسین کا جی اب سے جو ایک بات پڑھا چا سیاد دعا منگی کرو شاءاللہ بڑھڑا پیوں جوان کوتھر دے میتنا تجربہ کرے جائیں دا جوان کوتھر مارونجے لوگ آدھن میتے نہیں منجن دیں دے میتے نہ جا غسل نہ ویک قبر لاندہ نہ ویک دیوارہ نال ٹکرا مرے دائے زمین تے لیٹ دائے منہ پیٹے دائے لوگ حوصلہ دے دے حوصلہ دے دے کوئی سجیوں پکڑے دائے کوئی کھبیوں پکڑے دائے حوصلہ دے دے منڈی آلیا میں بہنہ قربان کر دے کربلا ایچ مولا حسین پکڑ والا کوئی نہ کدی سجے جھندا کدی کھبے جھندا بات میدان دے پاسے منہ کر کے آدھا کینڈ ٹھاوے وہ میں نے اکبر کو اٹھنا دیئے بس جنے اکسا کلا شاءاللہ جوانیاں مانے او مولا پاری زندگی کرے بسم اللہ میں نوکر میں پھر پڑھتا ایو میں مند کچھی پڑھیا بابا جی کچھی انتے ہر کوئی پڑھتا پرانی گل ایک بزرگ سیدہ فرید کا ذاکر پرانا ہے گالی بڑی کیتی ہے امام دا وین امام دی حسرت بڑھڑا پیو ودا گولے دائے منت کرے نہ میں سیدہ ایک فکرہ میرا ہی پڑھے میں کہ بابا کی میں پڑھا سنو لے سو سیدہ دا ماتم کر کے دہنو پڑھے کر امام فرمایا کینڈ ٹھاوے
اچھا کہن چاہے میرے نانے کو مسجد اقصی اید لال ہنا جوے مت لگایا میرا جو تو واپس اکبر بجھڑا پیو گلے نہ بندائی کے تلت ہے میرا سونا بجھڑا واہ بھائی واہ